ابھی میں تمام مومنین سے ملتمس ہوں، ان 72 جنازوں کا واسطہ کوئی مومن سردار وسیم پاس کی مجلس کے دوران اٹھے نہیں۔ میں ہاتھ باندھ کر سارے مومنین سے ملتمس ہوں، سردار وسیم عباس جب تک جنازے برآمد نہ کروا لیں آپ نے اٹھنا نہیں ہے۔ ابھی آپ کے سامنے شہنشاہ ذکر مصائب سردار وسیم عباس یہ 72 جنازے برآمد کروائیں گے۔ سوال کرو وسیم عباس، کوئی حسین دی کریمی دی حد؟
چلو آج جالی مجلس میں تو ان حسین دی کریمی دی حد وکھا دیواں پتہ نہیں کون ہے جڑا سمجھ کے ہائے کرے سی پورے پاکستان دے آزادار حسین ایڈا وڈا کریم ہے جنازہ 71 نال ایک او گھوڑا ہے جڑا مرینا ولی اللہ عبادت والی بے شک قبول ہے میرے قبول اس دی وفا نو کوئی نہیں بھلا سکیا اس وفا مزاج غریب اور جنہیں بندے جنازے تے باندھ دینا جس ویڑے چ ایک جنازہ پیو ہوئے تواڈے گھر تک 72 جنازے اس وفا دی حد کیتی ہے مظلوم دے جنازے دے نال نال مرتجزی ہے جن دی زین وچ کون زخمی ہے بہت زخمی آ مظلوم ان دی وفات ایک جملہ سنا وطن سید الشہداء دی سارے تو وڈی شہادت جس تے تابوت برآمد ہوندے دا ایک وین میں کرنا میں پہلے آ کے 72 جنازہ کون برآمد ہوندا 1951 زخمان دا زخمی حسین بسم اللہ 1900 حسین کیڑا وڈا کریم ہے ہر بندہ اپنے تے نگاہ رکھے کوئی بیمار ہے تو شفا لوین آئے کوئی بے اولاد ہے تو بچنے لوین آئے کوئی تنگ دست ہے تو رزق دے اضافے کانے کسی دے گوئے تو ایک جنازہ ہوئے تو بندے دتو یا قرضہ نہیں مل دے یہ کیڑا وڈا سخی ہے کہ نہیں ایک بندہ جنازہ ہے تاویں بچنے بھی دل ہے اور میں یقین نال آکھ سکدا اہل سنت دیا ساری دھیاں بہناں بھی کثرت نال آئی ہوئی تے ساریاں اتھے بیٹھی ہیں جتھے اصغر دا بھی ہے ماتمیوں ایک گل یاد رکھا ہے جڑی بے اولاد کسی دی دھی ہوئے جتھے اصغر دا بھی ہوئے اتھے اس نو ضرور بھیجیا کرو میرے تے کرو سوال وجہ کیا ہے جڑا اصغر دا جھولا برآمد ہونا ہوئے رباب بچڑے ونڈن واسطے آئی ہے مائی نو آدھی تو جھولی بھار کے لے جا میرا نام لکھ دے سامنے کڑم کے ہمیں واہ واہ اللہ راضی ہو رہی گلیاں بازار چو چوکا تائیں رس ہے جتھے کوئی بیٹھا ہے یا کھلوتا ہے ماں حسین دی پر کسی دا محتاج نہ کرے اللہ تو ہم جا بھی کھاوے جتھے پیو اس دا رہا دی بیٹی بار الہ اپنی عزت واسطے شام دے حال تے رام فرما ملک پاکستان تے رام فرما شام دے راہ کھلن تسی جاؤ شام چونکہ پڑھنی ہے پیو تے دھی دی آخری ملاقات گل میں یاد آ گئی پی ذریعہ شاہ جی مہر آل مدا خان بھی ہو تے عزادار بھی مہر آلے ہو ملک شام میں جڑا سب تو زیادہ رومن دا مقام ہے نا سب تو زیادہ وہ ایک غریب والا قبرستان جڑے زوار بیٹھے نو پتہ نہیں کیویں جملہ برداشت کرے سکے سب تو زیادہ رومن دا مقام ہے غریب والا قبرستان جس لیے ساری بس پہنچی آنا تو سالار اعلان کی تو اس اعلان دے بعد میں بس دے شیشیاں تو خون دکھا انہاں آکھیا زوار تیاری کرو سامنے رباب دی دھی دی قبر آئی منگ لویں جڑی دعا مستجاب لاتی ہوندی ہو گل تو سو کی سنیے جڑا میں منظر اٹھا ہے جڑا دھیاں ساڈیاں لتیاں بس تو کسے دے ہاتھ وچ کفن آ کسے دے ہاتھ وچ سونے چاندی دے دورا ہے کوئی قبر تے وین کر کے آ دی منگدی رہی ہے تے تن ملیا نہیں اسی وطن تو لے کے میری سین دی قبر دے باہر ایک سلام ہے باہر میں امام دا لکھی ہویا جنا میں اس دا ترجمہ کر کے زائرین نو سنایا میں اکھا نال شام میں کربلا بندی دیتھی
ہر بندہ ہے ان کرے عزادار ہو جی بڈڑی ماں جوان دی لاش نکل دی ہے ایک ذاکر وین کرے تو مومن ہائے کرے بارہویں امام دا وین ہوئے تو شیعہ دی ہائے کی نہ نکلے سلام بارہویں امام دا معصومہ دی قبر تے لکھی ہوئی تیرا بارہویں امام فرمیندا ہے میرا سلام ہوئے شام دی قیدن دادی تے جائیں اکھان دے سامنے پیو دی شاہ دا گھنی جیڑی قاتل دے کے حد بار کیا دیا ہوتے مار میرے دادی چکیاں بھی حسین لتھے تے گھوڑے نو پتا لگے کہ مظلوم کربلا میری زین تو لے گئے یاد رکھے بھاوے حیوان ہا ہائی حسین دا بھاوے حیوان ہا ہائی حسین دا گھوڑے دی زین نے جدا مظلوم ہے زخم زخمی حسین ایک ایک ایسی دعا دلی رکھو جڑی مستجاب نہیں ہو رہی ہونے مور پہ لگ دی نہیں گھوڑے دی زین وچ حسین سجے تے کھبے اے پیچھا منہ کر کے نہ پیچھا منہ کر کے وے دا ہائے حسین بے کیڑے رنگ ہوئے تھے جڑا تیر تلوار لگ دے ہیں نا وجود تے یا ماں حسبی اللہ دی ہے یا حسین دا رہوار حسبی اللہ دی تے جدا پاک لگ گیا سنا ہون نہیں بچدا اس لیے دوڑے دوڑیا کیڑے پاسے فوجاں چ نہیں نکلیا یہ بہنا دے خیمہ والے پاس اس دی مرضی آئی ایک ویری بہن بھرا تو منہ گلاں کر لینی سوکھیاں ہائے کر لینا بڑا اوکھا دا دارو بھجدا آندے گھوڑا بھجدا آندے تے حسین سمجھیا نا بھی اس رنگ جے میں بہن کو لے گیا تے شام کون ویسی عزادارو جڑے ویلے حسین سمجھے نہ فوجاں چ لے کے بہنا لویندا ہے حسین علیہ السلام اپنے آپ نو زین تو گرایا ہے تاں نہیں دسنا چاہنا گھوڑا سر سٹ بھجدا ہوندا ہوئے کوئی اپنی طاقت تے بھی روک کے سیاں سوار تے دو کلے تو پہلے کم از کم گھوڑا نہیں رکدا اے حسین دا رہوار 17 قدماں تے کیویں رکیا اے سامنے ستون تائیں 17 قدم گھوڑے تے نہیں بندے بجدا انج پیا ہا شامیاں دو دھوڑ تے نہیں آئی روک 17 قدماں تے کیویں گیا مر جاواں آ جملہ میں نہ پڑھا جد میں علماء تو پوچھیا تا گل سامنے آ گنا کہ بجدا اے جد مظلوم لہ گیا ہے نا اس لیے اپنے آپ نو پیا دے جی ہن کربلا چوں نکلاں یا خالی زین لے کے خیمے تے جاواں وفا نہیں راندی بجدی جا تے جیڑے زور اچ پیا دا ہا نا اگلیاں گوڈیاں تے اپنا منہ زمین اے سٹ کے ہو گیا ہے آ میرا مولا دھمدی اے جلدی ہائے نکلی اے قبول کر مت کوئی میرے انتظار اچ رہو بھئی ایک جملہ کہ تے سی ہائے کریے میری مجال نہیں جویں جویں نیت لے کے آجو انہاں جنازیاں تے ہائے کر دے میں آیا سدا اگلیاں گوڈیاں جی وفا سن لو چونکہ کثرت نال میرے اہل سنت بھرا بھی آئے ہوئے بابا جی اس اگلیاں گوڈیاں اپنا منہ اس زمین سٹے آئے سمجھے آئے سرگو دیو گردو پیش تے پورے ملک دے زدارو گوڈیاں تے منہ زمین جیڑے بھار ایک زور اچ پہ آندا ہی نا اس سے بھار نال زمین پہ ڈٹ یاد رکھیا ہے 71 لاش حسین دے سجے کھبے آئی لاشاں دے درمیان اچ ڈٹھ ہے زور چیڈا پہ آندے جویں ڈٹھ ہے وقت اٹھے وقت سے زور نال وقت ڈٹھ ہے تے وقت اٹھے جدن تری واری اٹھے نا اے پورے ملک دا مجمع ہے اس مجمع وچ صدر ضائع نہیں ہو سکدی جدن اٹھیا ہے نا تے اپنا کوئی حساب نہیں کیتا میرے کتنے جوڑ ترٹ گئے ہیں بسم اللہ میں راضی ہاں انشاءاللہ نبی دی دھی راضی ہو گئی بسم اللہ جوانیاں نصیب ہو رہے ماتمی علی دی دھی راضی ہو بسم اللہ اپنا کوئی حساب نہیں کیتا سن دے آؤ تے رون دے آؤ کوئی حساب نہیں کیتا دو منٹ دے بعد بیان کرے نا میری کتنے ہڈیاں ترٹ گئی ہیں جوڑ ترٹ گئے ہیں اپنا کوئی حساب نہیں فطرت نال بھی لڑے ہے حیوان دی فطرت پیچھا موڑ یا سجی عمر دے یا کھبی عمر دے مقامن تے آؤ تے مجلس 10 منٹ چ مک دی ہے مگر میں چاہنا دور دراز سفر کر کے سن سکھ پوری دنیا دے لوگ
انگلینڈ فرانس یورپ تائیں لوگ آئے ہوئے ہو میں تم دسا بھائی حسین کے ڈاؤکھا دنیا تو ٹرے ہے تے بھینا کیویں بھرا مریندا ڈٹھا ہے تے دھی کیویں قاتل دی او میں کام کر دی ہے شیا سنیاں جڑے ویلے 3 واری ڈٹھا نہ تے اپنے زور تے اٹھے ہے انہاں قدم تے پیچھا ہٹے ہے نہ سجیوں مڑے ہے تے نہ کھبیوں مڑے پچھلے ساتھ دی پئی ہے نظر تے فوجیاں پہ آدے اگر اے حسین دے قریب آ گیا بت گرم ہوا دی ضرورت نہیں جو حسین دے نیڑے آوے اس دیونے کسی دے ادھار صدقے صدقے اللہ تیری ہائے قبول فرماوے کون نہ سنن نال تھک گئی تو بیٹھے جنازیاں دی وری کچھے اس دیونے کسی دا ادھار کرے حسین تے پہنچیا تے گرم ہوا نہ ویسے ان دور کھلو کے نیزے مارنے شروع کیتے جڑے نیزے لگدے ہیں پسلیاں دعا ظالماں دے تلوار نال نیزہ تروڑیندا اے جتنا نسی بچسی وہ درد تھے کرب دی حدت نال مظلوم نو چھوڑ ویسے اے جھلدا اے نیزے جھلدا اے تلوارا ظالم مرندے ہیں تازیانے اے امام قدمان دے پیچھا ہٹتا ہے مر جاواں جو بھلا میں نہ پڑا جدا ایک ظالمی ہو جائے تازیانہ مارن دی ہنک نکلی ہے مر جاواں جو بھلا میں نہ پڑا جدا اپنے وفادار دا اے وین حسین سنے نا بھاوے ظالم مرندے پیا ریت تموں جا کے تے ٹر جا میں راضی ہاں یا میری کئی غلطی مظلوم پہ آدھے نے لانے کی تھائی اے وہ جائے جتھے ساری رات میری اممہ زہرہ والند نال بہاری دین دی اے ذہنے چرکے آئی گھتر جنازہ حسین دے سجے کھمبے سنٹر اج مظلوم ہیں قدمہ تے منہ مرتجز رکھے ہوئے رو رو کے پیدا مولا حیوان میرے بازو کوئی نہیں سیدہ اینج کرے آئے جی میں لی دی اتھیاں چاہ دی نادے جی میرے بازو میں نانا تین این چاہی آجی میں مدینہ مال حرام سبحان اللہ سبحان اللہ اللہ راضی ہوئی مولا میرے بازو نال کوئی نہیں مولا میں حیوان اگلیاں گوڑیاں لائی کھلوتا مولا انہوں چاڑا سو بڑیر انہیں مظلوم رو رو کے پیا دن تکلیف نہ کر میں نہ قبر دی موت آ گئی ٹر گئی ہے ٹر یار نہیں بعد پچھلیاں گوڑیاں زمین تے چلائیں اندہ شکم لگ گیا خاک شفا نہ میرا ذہن ٹبے کر بلا تے ہوئے پڑھن دی لوڑ ہی نہیں آپے روس ہوتے آپے برہنگی ہوئے سی اندہ جدہ شکم لگ گیا نہ خاک شفا نہ آدھے مولا اگلیاں گوڑیاں لائیں تے پچھلیاں لائیں ہون چاڑا سو اللہ تھوڑی جی ہمت کر کے کمی بازو جڑے نو میری زین چرک امام فرمائے دن تے کدے لائے وینا ہے جواب سنے ہے وہاں قدمہ تے منہ رکھ کے پیاد ہے اٹھے لائے وینا جتو 28 رجب چڑھایا سید آدھے حسن دی قبر تے بھیا کے سی آپ لگائیں زینب نو نو لکھے کلہ چھوڑ گیا الحمدللہ الحمدللہ بسم اللہ مظلوم فرمایا تو ٹر جا میری موت گئی ہے پہلے تو منہ رکھ کے آدھے مولا اس لیے آدھے جنا تیرا رہی ہے کوئی نہیں یہ دیکھنے تیرا کہا اس فقط گوڑی نہیں لائی یہ لڑیا بھی ہے حسین در احوا 45 بندہ صاحب مقتل لکھ دین 45 بندہ حسین دے گھوڑے مارے ہے 45 بندہ حسین در احوار نے مارے ہے مارے ہے کہ میں جڑا مظلوم تے حملہ کردہ ہاں یہ اس تے حملہ کر دین تھے مظلوم دے طواف ہی کردا ہے بابا جی میں نو منظر یاد دا محرم ائی کلے بھٹیاں دے بندے وی کدائی بیٹھے سے دامیں گدے ائی دا محرم ائی کے کیفیت ہے اس کیفیت وچ میں کربلا بن دی ڈٹھی ایتھے تے کربلا دا پہلے ماحول ہے عزادار ہوئے لڑتا کیویں ہاں پچھلیاں لتاں تے زور رکھدا اگلیاں سمبا نال جنگ کردا سر تے وار کردا جنہاں دے گھر تے علم لگے ہوئے نے اک ویری میرے والے پاسے ویکھیا اے عزادار لڑدا شامیاں نال وے تھا من دریا لے پاسے ہاں
کے جب اللہ تیرا ماتم قبول فرما رہے ہو لاش جڑے دا حاجت بازو نال کوئی نہ ہے صدقے جوانیاں نصیب نے اپنی زبان چا دے غازی تو لہ گئے تے 900,000 گل آ رہی ہے سردا 900,000 بے دمن دریا تے مولا بسم اللہ چاڑا سے مظلوم فرمایا میری کمر ٹوٹ گئی ہے سیدہ دے گھرنے میں دا جا میں حسین تیرے تراضیاں تن کچھ انعام دیوا اس غور نال مظلوم کربلا تے چہرہ ویکھنا شروع کی مقدی مجلس اس جملے تے جڑا میں ہن پیا دا غور نال اس ویکھنا شروع کیتا ہے تیر لگ دے پین پتھر دوان پہ لگ دے سواری زخمی سواری زخمی سواری تسا سواری بھی تسی نہ کوئی سوار دے چھڑا منا لا نہ کوئی سواری دے چھڑا منا لا دوویں تسے تے دوویں مریندے پین غور نال مظلوم دا منہ پیا وے دے ہن ویکھیا اس جملے تے کربلا کیویں بندی غریب آدھا کی پیا دس دئی اپنے زبان وچ بیان کر کے آدھا چادر تے جاؤ سید آدھا کیڑی چادر تے کیڑے جو آدھا تیری ماں زہرا دی چادر ہار میدان ہوا کیا دی ہائی پہچان چادر ہوئے جن رسول ہاتھ نہیں لایا میں آکے حسن دی ماں وہ دھیوان دے مہربانی کیوں تیری ماں وال کھول گیا دیا جنہ کلا رہ جاوے نہ وقت چھوڑی نہ اللہ مان صدقے جاوے چھلے کے دگام میں جہائے نہ کرو بسم اللہ اللہ تو علیہ کو کم قبول فر کوئی یہ تو بھی اروں دے علی دیاں جائیں راضیوں نے ازادار و سیدہ دے جاؤ میں وقت تیرے نال وعدہ کرے نہ قیامت تائیں منتا میری دھی دیاں پڑھی سی تے شبیہ تیری بڑھ سی وعدہ سچا ہے یا کوئی نہیں سچا ہے نا وعدہ مظلوم روندا ہے تے بلندا نہیں سید دادا گھبرا نہیں انعام تھوڑا ہے تے میں ودھا دینا اد مولا اس کو بڑا کوئی انعام ہے بڑا بڑا انعام دیتا ہے مظلوم اور اے اج جلد سا اس انعام دا ثبوت ہے اد مولا اس تو بڑا کیڑا انعام بادشاہ فرمیند جا میں تیرے نال وعدہ کرے نا میری نسل دی او سید زادیاں جنا کدی گلیاں نہ رچی او سن پر جدا تیری شبیہ بالا نہ رومڑی او سن او گلیاں چڑدیاں ودیاں سڑمدیاں تو پچھدیاں ودیاں سن کیڑے پاس سوامنا ساڈے راجے دا کھوڑا اللہ تہاڈا ماتم قبول فرماوے جد مذہب جائز او ماتم ضرور کر لوے سیدادا میں انعام دینا 4 سال دی سیدادی او سی جڑی مجمع تیری باغ وچ ہاتھ رکھ کے کیسے کیویں لہائی سکینہ دا بابا کیویں لہائی او اللہ راس کرن دا بابا ماتم دے قریب آ گیا انہوں یہ منظر بنے انہوں 3 سال تے 7 مہینے دی مریم کربلا روح غیرت تسکین شبیر اکبر بادشاہ دی بہن سکینہ او بین بھائی آدھی 900,000 مارن آ گیا اکلا مریم آ گیا پتران تو بھیراما کان میں کسے نہیں پرچایا ہی خطر جنازہ باپے دے کول ہے اما کر اجازت دے میں تو میں پیو دے کول باہ نہیں آ علی دیا نوات دیا پوچھے آ ما سوما تو کے کرے سے تو بڑی رنی میری سائن درو کے پیا دی اما کرنا میں کہ جتھے چاچا غازی چوک کر کے ٹوڑ گئے پر سمجھ نہیں آئی جنائیو دی ہائے نکل گئی اما جتھے چاچا غازی ہاتھ میں لیندہ کر گئے کرنے باپے دے کول ونج باسا بابا نماز پڑھ سی جدا بابا سجدے چ ویسی نہ تے لاشاں چا چا تھک پئے ایک ہتر لاش چاہیے اس تے بابا تھک پئے ایک دا بابے دے پیر گھٹ سا دعا جڑا مارے نا سی نہ ہاتھ بن کے کھیسا نہ مارے پتراں دی ماں کھا کے بسم اللہ کر آزادار ہو اینو دھی ٹر پئی کلی نہیں متکلمہ بالقران سرکار فضا نو گواہ بنا کے نال ٹر پئی کسے گھوڑے دے سجیوں تے کسے دے کھبیوں بھی لگ دیئے ایک شامی نظر آئے ازاداروں تے میری سین برکے دے اندروں نکے نکے ہاتھ بن لے ہاتھ بن کے پہ یادی یا شیخ حل رہے تا ابھی ادائی میرا بابا گھوڑے دے اندرے
ہر بندہ دل لے ڈیرا بناوے تے میں دل وچ گل دا جواب دےوے اے مجلس جو ختم ہووے بابا جی کوئی چار سال دی بچی اے امام بارگاہ دے بوئے دے نال روند پئی ہووے ہر بندہ سمجھے وسیم عباس میرے نال گل کر کردا ہے جدا روندی پئی ہووے نا تو تیرا ہی دامن نپ لوے تیرا دامن نپ کے آکھے صبح دی مجلس شروعات صبح ہو گئی ہے میں آئی ہاں پیو نال سکینہ دی منتا سنے ہر بندہ سمجھے جو گل میرے نال ہے واقعی رش اتنا بڑا ہے جدا مجلس مکی ہے تے جنازے برآمد ہو میں بابے تو نکھڑ گئی ہاں دکھ لگسی جے آدمی دی ہائے نہ نکلی جے کلمہ محمد پڑھنا ہے تے میں میرے گھر دا راہ دس نہ رو 72 جنازے تے میں اس گل دا جواب دے تو بچی نو گھر پہنچے سے یا تماچا مرے سے اے تیری ہائے نہیں ہے رباب دی دھی دی غربت دی تصدیق کرے اللہ تعالی قبول فرماوے نکے نکے ہات بن گیا دی مار تے لئی اے ہن دسا میرا بابا کیڑی جا اے جڑا جملہ میں ہن پہ پڑھدا درجات بلند ہوویں علامہ ناصر عباس شہید تے انگلینڈ وچ مجلس آئی امام علی نقی الہادی دا جنازہ میں برآمد کرواونا میں یاد میرے تو پہلے ہو کے پڑھ دے ہاں شہادت حسین پڑھ دے ہاں رکے لمحے واسطے انہاں کے وسیم عباس زمانہ دشمن علی ابن علی اللہ دا کوئی پتہ نہیں کیڑی جا تے میری مگ جاوے انہاں کے جدوں کدائیں مظلوم دا مصائب خان دا کرے شہادت حسین دی پڑھے نا اے جملہ میرے لو پڑھن دے بلندی درجات واسطے پڑھدا روندا او جیندا کئی نقصان ہوے اور جملہ پڑھدا امجد خان جمالی تے تر گیا زدار روندے وی بلندی درجات واسطے روندا او جیندا کئی نقصان ہوے ظالم آدم میں تن دسنا تیرا بابا کتھے اے ظالم اک تیر چایا اس قوان وچ پائے وے کیا تے جڑے پاسے تیر جاوے برآمدگی کا ٹائم میں نے جھولیاں پھیلا لیا زدار سجے کھبے ویکو کسی کی اک بند ہے تو اس کا موٹا ہلا دے تیر نو کمان چ پا کے ایڈا زور لایا تے ہاتھ سچ کے پیاد ہے جیڑے پاسے تیر جاوے نہ ادائی تیرا بابا ہی اتو دائی علامہ دا جملے اگے اگے تیرے پیچھے پیچھے اصغر دی ہمشیرے بات پیادا اگے تیرے پیچھے اصغر دی ہمشیرے مکوین دی مجلس جملے جزادارو اگو جملہ سین دی عطا ہویا تیر جا کے حسین نو دسیا سیر چاہ دھی ملنے را او آگئی ای صدقے جاوان جڑی تیرے سیدے دا تاویل ای غور نال سنے ہے امام نے سر چایا نگاہ کی تھی ما زہرات بعد وعد کا ہی مستور زخمی نظر آئی لفظی ہوں دے یا ما زخمی دیتھی آئی تو یاوت ما تو بعد دھی زخمی دیتھی جیڑے ویلے امام دی نگاہ پئی نہ تو دھی زخمی نظر آئی تو رون دی پئی ہے ہاتھ بن کے معافی منگدی پئی ہے بابا ملنا آ گئی ہوں جی مظلوم دی نگاہ پئی ہے نا جڑا اکبر دی برچھی تے نہیں بولیا جڑا غازی دے لانے تے نہیں بولیا جڑا دھی زخمی ڈٹھی ہے نا اینج امام ہاتھ کیتے تے تیر تے تلوار اٹھائی رک گئے تیراں تلواراں نوں روک کے عرش والے پاسے ویکھ کے آدھا ہن تے دین بچ ویسے جڑے اگے مریندے رہے نو میرے پوترا ہیں جن ہن ماریا نے او شبیر دی دھی محنت بچ پاوے انہوں اے منظر امام سر جھکایا دھی پچھا ٹر پئی ہے پھر زیادہ دامن نہ کیا دی بابے نو اکبر دی موت کھا گئی او جانے آئی تا اوکھے ملنے نام تو زخمی ہو گیا یا او جانے ہمت من پچھا لے جا پھر زیادہ روندی ہوئی مڑی ہے دھی واپس نہیں مڑی نظام کائنات حل گیا دھی پہلا قدم چایا سر چاو جنہ گلیاں چرومنے دھی پہلا قدم چایا جتنے اٹھ کر بلا چھن وہ رسیاں توڑا کے جنگل منہ کر گئے جوانو دھی دعا قدم چایا سرخ اندھاری گھل گئی دھی تیسرا قدم چایا فرات دیا مچھلیاں تڑپ تڑپ کے پانی تو باہر آیا جنہ دھی چوتھا قدم چایا کھلے زہرا دیوال اللہ دارو جی پنجواں قدم نہ چایا
دے رہے ہیں زخمی بائی ودھا کیا دے والا میں غریبا اللہ مہان کلیاں بائی کر کرو منا زہرا جائیں دی حضرت ہے صدکے جاواں میں لگ میری آنکھاں اس لے دھی مڑیے جڑے ویلے پیوا کے والا میری موک گئی ہے لگی آئی ہے جوان بابے دی جھولی اچ بہ گئی ہے پیو دی گلاں پہ کرے سلام واسطے گیا میں کول پہنچا دفتر یکدم میں سنیا جیل دے اندروں میں بیبیاں دے چیخن دی آواز آئی میں آخیا سی آزادہ مردان دی جیل چ بیبیاں کیوں پہ رو دیا ماتمی نال گل انہاں آخیا وسیم با سزا موت قیدی دی آخری ملاقات ملن دی آئی ہوئی میں آخیا مینو دھی ذریعے حسین آباد
حسین زہرا دے پوتر دے زخماں دا صدقہ اج سنا دھیکا تے لیا منتا کیویں کرے دی رہی ہے او پورے پاکستان دے ماتمی ہو جیڑا اشارہ میں اج سرو تے پیا کرے نا ذریعے حسین سے میں کربلا مولا کیتا ذریعے دے دروازے بند ہو گیا ہے خدا ماں کیسے پاکستانی ذاکر جیڑا اشارہ کیتا ہے حسین دی قبر ہل گئی ہے ایک امینہ کان مگرا کیا دے حسین کہیں دے نال گلا کرے نے کیویں لکاوا جویں قاتل تو ڈٹھا ہے سید بھی نو لکاوڑا تے دھی دا سر چم کے آ دے میں پوشاک پا گیا سی جڑی بھین تو منگ پائی ہے
کر جنازے برآمد کرواون تو پہلے ہن کوئی بندہ ہاتھ لوی نہ رکھے ماتم نہیں کرو دعا بھی منگو 72 جنازے اج میں او وین پڑھنا چاہنا جے تے مصلی تے مہر لوائیے مگر وین پڑھن تو پہلے میں تو نے بھی دساں دھی کیویں ملن آئیے چھمارا دے جڑا پنجویں ذرا بماریے آدے میری نظر پئیے تا سیالہ دی بھجنی نظر آئیے ممبر تے کوئی نہ آوے ممبر تے کوئی نہ آوے سر تے ماتم دا پرسا پڑیا ہے نبی دیاں دھیاں دی آمد نے اوے جوانو قیامت امر دارا او سلے کمینا دے جڑ ویلے تھی نیڑے آوے میں اگلی گل کرا سر تے ماتم کریا ہے اے کمینا دے جڑ ویلے تھی پیو دے کول آ گئی ہے اس کمینے اوتھوں نہ پیا ہے کوئی مریا تا کربلا مر گئے اوڑا مالا
واسطے لے آؤ, آؤ پورے ملک دے آزادار ہو. اج لالی والا تواڈے تے سوال کریں دے, سنی دی ہو شیعہ دی ہو, قتل کرئی بہتر کو اتوں گھوڑے جو ہجے دے لے تیری آدھی آئی مار تیری آنکھا جوانا دے نقضا دوین باپ سنوا سیت ماتم دا پرسا کریا ہے تیری آنکھا جیویں اکبر ایک مشہور کھلو لو بات روکی تو کرتے ہیں دو منٹ.